گریبان میرے ہتھ توں دور رکھیں، نہیں تے میری ضد دا ویلنا اوہناں دے جُسیاں چوں۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی ایسی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ جدوں اوہ فلم سٹارٹ ہوئی تے اوہدا ہور نام سی، تے جدوں اوہ فلم ریلیز ہوئی تے اوہدا ہور نام سی۔ دساں گا کہ کس وجہ توں اس فلم دا نام تبدیل کیتا گیا، اس دا نام دوجا رکھیا گیا ہے۔ مکمل تہانوں ایہدی تفصیل دساں گا۔ تے اس فلم دا نام ہے شیر پنجاب دا۔ 8 اپریل 1994 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم شیر پنجاب دا۔ اور شیر پنجاب دا جدوں سٹارٹ ہوئی، یعنی کہ جدوں اس فلم نوں بنانا شروع کیتا گیا، تے ایہدا نام شیہا پنجاب دا سی۔ اور اس دا نام تبدیل کیوں کیتا گیا؟ جدوں ایہہ فلم بن رہی سی تے ایہہ شیہا پنجاب دے نام توں بن رہی سی، اور جدوں تسی اس فلم دے پوسٹر وغیرہ اگر تسی سوشل میڈیا تے ڈھونڈو گے یا لبھنے دی کوشش کرو گے تے تہانوں شیر پنجاب دے نام توں ایہدا پوسٹر نہیں ملے گا، بلکہ جیہڑا پوسٹر ملے گا اوہ شیہا پنجاب دے نام توں ہے۔ پر جدوں اس فلم نوں مکمل کر کے سنسر بورڈ نے سامنے پیش کیتا گیا، تو تہانوں پتہ ہے اس دور دے اندر سنسر بورڈ جیہڑا بدمعاشاں دے نام تے بنن والیاں فلماں ہوندیاں سن، اوہناں دے سنسر بورڈ جیہڑا ہوندا سی، اعتراض کردا سی، کٹ لاندا سی۔ اور جدوں ایہہ فلم تیار ہو کے سنسر بورڈ دے سامنے پیش ہوئی تے سنسر بورڈ نے اس نام تے اعتراض کیتا اور اس اعتراض توں بعد اس نام نوں بدل کے شیر پنجاب دا رکھیا گیا، کیونکہ سنسر بورڈ جیہڑا نہیں چاہندا سی کہ بدمعاشاں دے نام توں جیہڑے بنن والے فلماں اوہناں نوں پروموٹ کیتا جائے۔ جدوں تسی ایہہ فلم شیہا پنجاب دا ڈھونڈنی ہے تے تسی شیر پنجاب دے نام توں سرچ کرنا ہے، فیر جا کے تہانوں فلم ایہہ یوٹیوب تے ملے گی۔ شیہا پنجاب دے نام توں تہانوں ایہہ فلم نہیں ملے گی۔ گل کیتی جے صاحب بہادر، پر انگریز دا جیہڑا ولایتی قانون پڑھ کے تسی اپنے دیسی وطن وچ واپس آئے ہو، اوہ قانون صرف اور شیہا جیہڑا سی، تہانوں پتہ ہے، شیہا پہلوان اس دور دا بہت وڈا بدمعاش سی۔ غریباں دی دھیاں دی شادی کرواندا سی، اوہناں دے ہور مسئلے مسائل حل کردا سی، جس دی وجہ توں پنجاب دے اندر اوہدا نام سی۔ اور اس فلم دے اندر دو دور دسے گئے، یعنی کہ شیہا دی جیہڑی پیدائش اوہ قیام پاکستان توں پہلے سی، اس واسطے قیام پاکستان توں پہلے دا جیہڑا انگریزاں دا دور ہے، اوہ وی دسیا گیا۔ اس توں بعد جدوں پاکستان بندا ہے، سکھ قتل و غارت کردے ہن، عورتاں دیاں عزتاں لٹدے ہن، اوہ وی دور دسیا گیا ہے۔ اور اس توں بعد پاکستان جدوں بن جاندا ہے، اوہ دور وی دسیا گیا ہے۔ اور جیسا کہ میں تہانوں دسیا کہ ایہہ شیہے پہلوان دی کہانی ہے کہ شیہا جس دا نام شاہ دین سی، اوہ شاہ دین توں شیہا کس طرح بنیا ہے۔ اور بہار بیگم نے اس فلم دے اندر سلطان راہی دی پھوپھی دا کردار ادا کیتا ہے، جیہڑی شاہ دین نوں پنڈ توں لے کے شہر آندی ہے تاکہ اوہ پڑھ لکھ کے وڈا آدمی بن سکے، لیکن ایتھے آ کے جیہڑا شاہ دین ہوندا ہے، اوہ شاہ دین توں شیہا بن جاندا ہے اور اک بدمعاش بندا ہے اور علاقے دے اندر اوہدی دھوم ہوندی ہے اور جوئے دے اڈے اوہدے چلدے ہن، غریباں دی اوہ مدد کردا ہے۔ اوتھوں جیہڑی کمائی ہوندی ہے، اوہدے نال اوہ غریباں دی مدد کردا ہے، اوہناں دے مسئلے مسائل حل کردا ہے۔ تے اس واسطے لوک اوہنوں بدمعاش نہیں، پولیس اوہنوں بدمعاش سمجھدی ہے، جد کہ لوک اوہنوں سمجھ لو کہ انداتا سمجھدے ہن اور غریباں دے وچ شیہے دی بڑی عزت ہوندی ہے۔ اور دو چار گلاں اس فلم دی ہور وی بڑیاں کوئی سمجھ لو کہ روٹین توں ہٹ کے نیں کہ اس فلم دے اندر صائمہ وی موجود سی، اس فلم دے اندر گوری وی موجود سی، سلطان راہی وی موجود سی۔ اور سلطان راہی دی موجودگی دے باوجود تسی ہر اک فلم وچ ویکھیا ہوئے گا کہ سلطان راہی تے صائمہ دا آپس وچ جوڑ بندا ہے، آپس وچ پیار کردے نیں۔ اور صائمہ جیہڑی ہوندی ہے، اوہ طوائف ہوندی ہے اور سلطان راہی بدمعاش ہوندا ہے۔ لیکن اس فلم دے اندر صائمہ دا جیہڑا جوڑا وے، اوہ تنظیم حسن دے نال، جیہڑی کہ تسی سمجھ لو کہ روایت توں ہٹ کے گل ہے کہ سلطان راہی دی موجودگی صائمہ دا کسے ہور دے نال جوڑا بنایا گیا۔ اور اس فلم دے اندر صائمہ، تسی دیکھیا ہو کہ سلطان راہی دی فلماں صائمہ طوائف ہوندی ہے۔ اس فلم دے اندر گوری نے طوائف دا کردار ادا کیتا ہے اور گوری اور صائمہ نوں اس فلم دے اندر ضائع کیتا گیا ہے۔ صائمہ کولوں وی کوئی کم نہیں لتا گیا اور گوری کولوں وی کوئی کم نہیں لتا گیا۔ گوری دے پھر دو چار سمجھ لو کہ ڈائیلاگ ہن جیہڑے کہ سمجھ لو کہ تسی اچھا کہہ سکدے ہو، لیکن صائمہ نے پوری فلم دے اندر خواب ہی دیکھدی ہے اور تنظیم حسن دے نال پیار کردی ہے اور تنظیم حسن جد وی آندا ہے، اوہدے خواباں چ وی آندا ہے۔ اور صائمہ نے دو چار گانے صرف کیتے نیں، اس طرح گوری نے وی اس فلم دے اندر گانے کیتے نیں۔ تنظیم حسن نے ہیرے دا کردار ادا کیتا ہے اور ہیرا، جس طرح تسی ساریاں فلماں وچ ویکھیا ہوئے گا، پاکستانی جیہڑے رائٹر ہن، پاکستانی فلماں دے لکھاری ہن، انہاں دا اک کمال ہے۔ کوئی وی رائٹر ہے، انہاں دا اک کمال ہے کہ انہاں نے اک سکرپٹ لکھیا ہویا ہے۔ اگر تسی پرانے دور وچ چلے جاؤ، بلیک اینڈ وائٹ دور وچ، حزیں قادری صاحب سن، انہاں دے نال بہت سارے جیہڑے فلماں لکھن والے سن، انہاں نے وی اک سکرپٹ لکھیا ہوندا سی۔ اور جدوں کوئی نویں فلم شروع ہوندی سی، اوہدا جیہڑا سٹارٹ، جیہڑے شروع دے چند سین نیں، اوہدے تبدیل کر کے باقی تہانوں اسے طرح دا سکرپٹ ملے گا۔ اور اس فلم دے اندر وی محمد کمال پاشا صاحب نے جیہڑا اپنا انہاں دا اک سکرپٹ رکھیا ہویا سی الماری دے اندر، اوہ انہاں نے کڈھیا ہے، انہاں دا سٹارٹ تھوڑا سا چینج کیتا ہے تے باقی اوہی قتل و غارت، اوہی لڑائی جی، مار کٹائی، اوہی سلطان راہی دا کم، اوہی تنظیم حسن دا کم، اوہی صائمہ دا کم، اوہی گوری دا کم، یعنی کہ تہانوں روٹین دیاں اس ٹائم جیہڑیاں دور دیاں فلماں بنیاں سن۔ بہرحال جتنی میرے کول معلومات سی میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ ایہہ فلم یوٹیوب تے جا کے تسی دیکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھے لگے، مینوں پیارا جیہا کمنٹس کرو، میرے چینل نوں سبسکرائب کرو تاکہ اس طرح دی بے شمار فلماں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو سکاں۔ تے اگلی ویڈیو تک رب راکھا۔